ان زوراں دیا زورا گل میرے وچ عربی ڈھولا نام تیرے دا ڈورا گل میرے وچ عربی ڈھولا نام تیرے دا ڈورا گردش دے وچ نظر آوندا بخت میرے دا تارا تیرے ہوندیاں جے میں رل گئی تے کی آنکھو جگ سارا میں وارا جانو دل اپنا جے آمد آپ دیو شہنشاہ تیرے لائق تے نہیں کلی نمانی دی جے آجا حاجی صاحب دے جذبات کہندے نے کدی تے آوگے آقا تسی مسکین دے گھر وی میں سے آستے کرنوں سجاواں یا رسول اللہ میں ایسے آستے کرنوں سجاواں یار اے محفل وی تو ساڈی اے منگتے وی تو ساڈے نے اے محفل وی سجا جاؤ تے منگتے وی رجا جاؤ میں وارا حشر وچ لاج رکھ لینا حشر وچ لاج رکھ لینا جدوں مشکل بنی ہوے حشر وچ لاج رکھ لینا جدوں مشکل بنی ہوے
میرے گھر آ جے آقا میرے گھر چاندنی ہوئے میرے دل دی تمنا اے میرے مولا کر پوری میرے دل دی تمنا ایسا ہون جدوں لبتے مدینے دی گلی ہوئے ایسا ہون جدوں لبتے مدینے دی گلی ہوئے ایسا ہون جدوں لبتے مدینے دی گلی ہوئے تو اس دربار دا رتبہ میرے تو اور کی پوچھنے جڑے دربار دا منگتا عمر ہوئے جڑے دربار دا منگتا عمر ہووے علی ہووے میں وارا جانو دل اپنا جے آمد آپ دی